ایران معاہدہ کرنا چاہندا اے، پر درست ڈیل لئی تیار نہیں۔ فی الحال انتظار کر رہے ہاں کہ اگے کی ہوندا اے۔ آبنائے ہرمز اتے ساڈا مکمل کنٹرول اے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی میڈیا نال گل بات۔ آکھیا، ایران دے کول پیسہ، بحریہ تے فضائیہ نہیں رہی۔ ایران وچ مہنگائی 350% تک پہنچ چکی اے۔ فوجیاں دی تنخواہواں دین وچ مشکلات پیش آ رہیاں نیں۔ ایرانی صدر مسعود پزشکیان ایران دے نال امریکہ دے نال جنگ ختم کرن دے حامی۔ آکھیا، بہتر ایہی ہے اج ہی جنگ ختم کر دتی جاوے۔ اس ویلے اسی مضبوط تے باوقار پوزیشن which ہاں۔ پوری دنیا ساڈی فتح نوں تسلیم کر رہی ہے۔ دشمن نوں فیصلہ کن جواب دتا جاوے گا۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، 14 سال پہلے وی امریکی بدترین پابندیاں ناکام رہیاں۔ 5 مہینے امریکہ دا غیر مشروط ہتھیار سٹنا وی ناکام رہیا۔ اج تاریخ دی سب توں تباہ کن معاشی کارروائی وی ناکام ہووے گی۔ وزیر اعظم شہباز شریف نے بلوچستان اتے گرینڈ ڈائیلاگ دی تجویز دے دتی۔ شہباز شریف نے آکھیا، اج وی جے ڈائیلاگ لئی بیٹھ جائیے تے آسانیاں پیدا ہون گیاں۔ ڈائیلاگ دا مقصد بلوچ عوام دی گل سننا ہے۔ مسائل دے حل دا طریقہ کار مشاورت ہے۔ صوبے دے مسائل گل بات نال حل ہونے چاہیدے نیں۔ چیلنجز نوں باہمی گل بات نال حل کیتا جاوے۔ حکومت نے پیٹرولیم تے ڈیزل فیر مہنگا کر دتا۔ پیٹرول دی قیمت وچ 3 روپے 81 پیسے دا اضافہ۔ نویں قیمت 341 روپے 59 پیسے فی لیٹر ہو گئی۔ ڈیزل 3 روپے 59 پیسے فی لیٹر مہنگا، قیمت 368 روپے 29 پیسے فی لیٹر ہو گئی۔ نویاں قیمتاں دا اطلاق 22 توں 24 اگست تک ہووے گا۔ بانی پی ٹی I دی ہسپتال منتقلی، حکومت فیر عدالت ٹر گئی۔ سپریم کورٹ دے فیصلے دے خلاف دوبارہ نظر ثانی دی درخواست دائر۔ نویں درخواست وچ رجسٹرار دے اعتراضات دور۔ متن وچ لکھیا، فیصلے وچ سقم ہے۔ عدالتی فیصلے وچ جیل رولز نوں نظر انداز کیتا گیا۔ مرکزی کیس which سانوں فریق نہیں بنایا گیا۔ درخواست چیف کمشنر اسلام آباد ولوں دائر کیتی گئی۔ بانی پی ٹی I نوں 20 تے 21 اگست دی درمیانی شب طبی معائنے تے علاج لئی پمز اسلام آباد لیایا گیا۔ انتظامیہ پمز ہسپتال دے مطابق شفا انٹرنیشنل ہسپتال دے دو ماہر ڈاکٹراں نے بانی پی ٹی I دی اکھاں دے معائنے وچ حصہ لتا۔ دیگر طبی معائنے متعلقہ پمز ماہرین نے کیتے۔ اکھاں دے معائنے نال حاصل ہون والی طبی رائے پمز وچ کیتی گئی۔ تحقیقات تے نتائج دے نال مجموعی جائزے وچ شامل کیتا گیا۔ پمز دے ڈاکٹراں اتے مشتمل میڈیکل بورڈ نے تمام طبی نتائج یکجا کر کے میڈیکل فٹنس رپورٹ مرتب کیتی۔ مریض دی رازداری تے سپریم کورٹ آف پاکستان دی ہدایات دا مکمل احترام کیتا جائے گا۔ طبی رپورٹ دے خفیہ مندرجات ظاہر نہیں کیتے جان گے۔ بانی پی ٹی I دا طبی معائنہ پمز وچ ہویا، شفا ہسپتال لے جایا ہی نہیں گیا۔ طبی معائنے دے بعد واپس اڈیالہ جیل منتقل کر دتا گیا۔ وفاقی وزیر اطلاعات عطا تارڑ دا انکشاف۔ وفاقی وزیر طارق فضل چوہدری بولے، میڈیکل بورڈ نے بانی دی طبی حالت نوں مستحکم قرار دتا۔ صحت ورگے حساس معاملے نوں سنسنی دا رنگ نہیں دینا چاہیدا۔ پی ٹی I دا بانی توں متعلق فیصلے اتے عمل درآمد لئی اج سپریم کورٹ توں رجوع دا فیصلہ۔ پی ٹی I 27 ستمبر نوں بھرپور احتجاج دے فیصلے اتے قائم۔ محمود خان اچکزئی دی صدارت وچ اپوزیشن پارلیمانی پارٹی دا اجلاس، اعلامیہ جاری۔ آکھیا، علاج اتے سمجھوتہ نہیں کیتا جاوے گا۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا سہیل آفریدی نے آکھیا، بانی دے نال ایہو جیہا رویہ ہے تے عام پاکستانی دے نال کی ہووے گا؟ پی ٹی I تے جے یو آئی دا مشترکہ اپوزیشن اتحاد بنان دا اعلان، سڑکاں اتے آن دا عندیہ دے دتا۔ مولانا فضل الرحمان دی رہائش گاہ اتے اجلاس، محمود خان اچکزئی، راجہ ناصر عباس، اسد قیصر تے سلمان اکرم راجہ دی شرکت۔ مولانا فضل الرحمان نے میڈیا نال گل بات وچ آکھیا، جوائنٹ اپوزیشن دا مقصد پارلیمنٹ وچ مؤثر اقدامات چکنے ہون گے۔ صوبیاں لئی کوئی تیار نہیں۔ علامہ راجہ ناصر عباس بولے، ایہہ خود تسلیم کر رہے، سسٹم کولیپس کر چکیا۔ سلمان اکرم راجہ نے آکھیا، جبر نال صوبے نہیں بنائے جان گے۔ محمود اچکزئی کہندے نیں، پارلیمنٹ طاقت دا سرچشمہ، پر اوہنوں اکھاڑیا جا رہیا ہے۔